السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین ماشاء والعاقبۃ للمتقین، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم انفعنا بما علمتنا، وعلمنا ما ينفعنا، وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين، وحسن أولئك رفيقا. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: النكاح سنتي، فمن رغب عن سنتي فليس مني، أو كما قال النبي صلى الله تعالى عليه وسلم. ایک بک انگریز بنائیے، ایک بک انگریز بنائیے، تے دوجی بک دا نام قرآن ہے. ایک بک وچ دنیا رل گئی ہے، دوجی بک تو غافل انسان ہے. ایک بک وچ بک نہیں غیرت دا، دوجی بک مقصد انسان ہے. یارا فیس بک نہیں ہوتے کم ہونا، جتھے کم ہونا قرآن ہے. ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑھائی، شہنشاہی، وحدانیت اکیلے اللہ رب العزت واسطے جو ساری کائنات دا خالق و مالک و رازق ہے. درود و سلام نبیاں دے امام پاک بازن دے سردار، تاجدار بتہا سر چشم ارشد و ہدا، احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدس و مطہر واسطے. حضرات ذی وقار، میں اج دے اس پر مسرت موقع تے جتھے میری جماعت دے سٹی فیصل آباد دے اکابرین موجود نے، میری مراد اہل حدیث یوتھ فور سٹی فیصل آباد دے سرپرست یاسر بٹ صاحب، جناب عمران بھٹی صاحب، اور ساڑھے مرکزی جمعیت دے ماشاءاللہ انتہائی متحرک کارکن بلکہ قائد جناب ابو بکر جمیل صاحب، اسی طرح ساڑھے سٹی فیصل آباد یوتھ فورس دے ناظم تبلیغ جناب عمران سلفی صاحب، اور میرے دیگر رفقا اس حلقے دے ناظم اعلیٰ جناب بھائی محتسم صاحب، بھائی ابتسام صاحب. اللہ رب العالمین جتنے علماء تشریف فرمان ہیں، جنہ دے میں نام لے یا جنہ دے نہیں لے، اللہ پاک سب علماء کرام دی حاضری تساں سب دی تشریف آوری اپنے بارگاہ اندر قبول فرما کے ساڑھے سرے آواز ذریعہ نجات بنائے. آمین. اصل ماشاءاللہ جدا خطاب ہونا میرے شہر دی پہچان، میرے شیخ، میرے محسن، میرے مربی، ساڑھے جماعت دا سرمایہ
خطیب ذیشان حضرت مولانا اویس کرنی صاحب آپ حضرت اللہ تشریف لے چکے ہیں. انشاءاللہ الرحمن میں انتہائی اختصار نال چند ایک باتاں بنیادی باتاں شادی اور بیاہ دے حوالے نال انشاءاللہ کر کے تواڈے تو اجازت چاہواں گا. حضرات ذی وقار سب تو پہلے سلام دے لائق نے او والدین اور رشتہ دار عزیز و قارب جنہاں نے اس گزرے دور دے اندر جتھے لوگ اپنے ویاواں تے شادیاں تے ٹول دھماکہ ڈانس اسی طرح بے شمار خرافات اور بے شمار نقصانات مال دا بھی کردے نے حیا دا بھی کردے نے. اس گزرے دور دے اندر اتنی پیاری مجلس سجائی ہے. دعا فرماؤ جڑے جوڑے یا جڑا بھائی آج اس شادی دے اندر جس دی وجہ تو آج دا پروگرام انعقاد پذیر ہے, اللہ پاک میرے اس ویر میرے اس برادر دی زندگی دے اندر اللہ خوشیاں اور آسانیاں پیدا فرمائے. اللہ پاک جنہ پروگرام رکھایا اونا نوی تے جنہ کروایا اونا نوی تے جے تشریف لے کے اونا نو اللہ سب نو آج دے اس پروگرام دے اندر حاضری ساڈے واسطے ذریعہ ہدایت بھی بنائے اور ذریعہ نجات بھی بنائے. حضرات محترم روایت مسند احمد دے اندر موجود ہے. نبی صلی اللہ علیہ وسلم نے صحابی حضرت ابو برزہ رضی اللہ تعالیٰ حدیث راوی نے 5 چیزیں انشاءاللہ بنیادی بیان کراں گا. ابو برزہ بیان فرماندے نے کہ نبی رحمت شفیع معظم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی میں دسنا چاہنا جڑا بندہ اپنی شادی اپنا بیاہ سنت دے مطابق اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کہے دے مطابق کرے اللہ دنیا چ بھی حصہ دیندا ہے تے اللہ آخرت چ بھی حصہ دیندا ہے. نبی علیہ السلام نے صحابی نے حضرت جلبیب رضی اللہ تعالی عنہ طبیعت دے اندر بڑا مزاح پایا جاندا ہے, طبیعت دے بڑے خوش مزاج آدمی, ہر کسی نہ کھل کے باتاں کرنے والے, اور نبی رحمت علیہ السلام نا اکثر تشریف لے آ کے آپ علیہ السلام دے کول بیٹھ کے خوش گپیاں کرنے والے, آپ نو ہسان والے صحابی. نبی رحمت فرماندے نے کہ اے جلبیب کیا تیری شادی ہوئی کہ نہیں؟ اللہ دے حبیب نہیں ہوئی. میں چل ٹھیک ہے, انصاری صحابی نے, میں اگر میں تیرا کوئی فیصلہ کراں تیری میں شادی دا کوئی حلہ آپ فرمایا کہ میں تیری شادی دا کوئی معاملہ طے کراں منظور ہے؟ میں ٹھیک ہے سرکار میں نے منظور ہے. نبی رحمت علیہ السلام دے کول آپ دے انصاری صحابی تمام انصاری صحابیاں دی خوبی سی, ایک نہیں بے شمار خوبیاں نے. انہاں خوبیاں دے اندروں ایک کمال دی خوبی اے سی کہ جہدا بیٹا یا بیٹی جوان ہوندی اور نبی پاک دے کول خود تشریف لے کے آندے, اللہ دے پیارے بھی میری بیٹی جوان ہو گئی ہے, میری بیٹی واسطے اچھا نیک رشتہ اودا اہتمام فرما دیو. اے تو یہی بات معلوم ہوندی ہے کہ جدوں تہاڈی بیٹی یا بیٹا جوان ہو جائے کسی اہل علم نو کسی عالم دین نو ترجیح دیو. اونوں کہو کہ قاری صاحب, امام صاحب, خطیب صاحب, حافظ صاحب میرا بیٹا جوان ہے میری بیٹی جوان ہے, او دے واسطے کوئی نیک رشتہ سانو تلاش کر کے دیو. خیر میرے پیغمبر دے کول آئے, آپ فرمان لگے ٹھیک ہے انصاری میں جڑا رشتہ کرا تینوں منظور ہے؟ میں ہاں منظور ہے. صحابی دے ذہن چ خیال اے کہ شاید نبی پاک خود اپنا آپ پیش فرما رہے ہیں. آپ نے میں اس طرح دی بات نہیں بلکہ میں تیری بیٹی دا کتے چنگی جگہ رشتہ کراں گا. حضرت جلبیب رضی اللہ تعالیٰ عنہ کوئی قد کاٹ دے بھی ایڈے اونچے لمبے نہیں, کوئی حسن و جمال دے بھی ایڈے اعلیٰ نہیں. تے نبی پاک نے میں کہ اے جلبیب ادھر آ تے جا انصاری فلاں دے گھر چلا جا کے دستک دیں تے کہہ دیں کہ میں نبی پاک نے بھیجا, نبی پاک نے سلام بھی آکھیا تے تہاڈی بیٹی دا رشتہ بھی منگیا ہے. اللہ اکبر. صحابی چلے گئے, دستک دیتی اندروں بیٹی دا باپ آ رہا ہے, جی میں نبی پاک نے بھیجا اے پیغام آپ دا. بڑا حیران بڑا پریشان, یار میں دیکھا نبی پاک کوئی چنگا جیسے صحابی لے بن گئے, کوئی بڑا جنگجو تے فلاں فلاں کئی سی باتاں ہوندیاں نے. نبی علیہ السلام میرے واسطے میری بیٹی واسطے آ انتخاب کیتا ہے تے نال کہنے لگے اپنی بیٹی میں رشتے دا پیغام خود لے کے آیا. اندر گئے اپنی بیوی نے مشورہ کرن تے جا کے مشورہ کیتا ہے تے دونوں آپس مشورہ کر رہے ہیں تے بیٹی نے سن لیا ہے. مشہور واقعہ سارے پہلے سنے ہیں. بیٹی کہنے لگی ہے میرے ماں پیو دونوں کہنے لگی مخاطب ہو گئے, ابا جی اماں جی اوے تانوں پتہ نہیں اے رشتہ کوئی عام رشتہ نہیں, میرے واسطے جگہ دے پیر نے رشتہ کرایا ہے, میرے پیر نے رشتہ بھیجا ہے تے مینوں میرا ایمان ہے کہندا ہے میرے سونے پیغمبر میرے واسطے کدی ہلکا رشتہ سوچ سکدے نہیں سوچ سکدے. خیر
اتفاق ہویا نکاح دوواں دا ہو گیا اللہ اکبر کبیرہ نکاح ہویا ہن سنے نے ثمرات کی نے حضرت جلبیب رضی اللہ تعالیٰ عنہ دے کول بھی ککھ نہیں مسند احمد دی روایت ہے اور کچھ بعد حصہ صحیح مسلم دے اندر ہے ادھروں گھر دے اے بھی ماڑے نے صحابی بھی ماڑا ہے دوواں دا نکاح کیتا ہے تے نال نبی پاک نے دعا فرما چھڈی ہے صحابی جلبیب دی بیوی بیان کر دی ہے کہ چند دن چند مہینے نہیں گزرے میں مدینے دیاں مالدار عورتاں سب تو زیادہ مال میرے کول موجود ہوندا سی جدو بندہ اللہ دے رسول دیاں باتاں تے عمل کرے اللہ پھر دنیا ایویں سوار دے نے اللہ پھر برکتاں ایویں عطا فرماندے نے اللہ پھر رحمتاں ایویں عطا فرماندے نے خیر اتفاق ہویا دوواں دا دن گزر دے گئے نبی علیہ السلام ایک غزوے تے گئے غزوے دا نام حضرت ابو برزہ فرماندے مینوں پتہ نہیں کیڑا غزوہ سی غزوے تے گئے آپ نے اختتام ہویا مال غنیمت جنگ فتح ہوگی آپ میں اکٹھا کرو میں دیکھو کیڑے صحابی جڑے شہید ہوئے نے پتہ چلے لابدے سب دے ہاں جی سرکار سارے فلاں صحابی آپ نے کہا اچھا جی پھر دیکھ کے آؤ کوئی ہور بندہ نہ ہویا ہوئے شہید تے سانو پتہ لگا ہوئے پھر صحابہ گئے پھر چکر لایا نہیں لبا اے قید اس امت دا قائد لیڈر پیر مرشد رہبر ایک صحابی دی فکر میرے پیغمبر کے اندر میں سارے نظر آ رہے نے او میرا کالا جا ماڑا جا صحابی جلبیب نظر نہیں آ رہا صحابہ کہندے نہیں با خود گئے ساڈے نال تے لبدے اسی ایک جگہ ویکھیا سانو 1 2 4 نہیں 9 کافر نظر آئے مرے ہوئے تے درمیان پیارے جلبیب دی لاش پئی نبی پاک علیہ السلام نے ویکھیا تے آپ فرماندے صحابیو اوے میرا ماڑا جا صحابی اے او میرا پیارا صحابی ہے جس صحابی کلے نے 9 کافراں نو جہنم واصل کیتا ہے تے پھر شہادت دا جام نوش کیتا ہے اللہ میرے پیغمبر نے پکڑے آپ نے سر مبارک بھی اٹھایا ہے اور پھر آقا مہدی قبر دا انتظام کرو صحابہ قبر دا انتظام کیتا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے ہتھاں نال اس صحابی نو اٹھا کے قبر دے دفنا چھڑیا ہے جڑا پیغمبر دی بات مانے اللہ دنیا چ بھی حصہ دیندا ہے اللہ آخرت چ بھی حصہ دیندا ہے اس واسطے میرے پیارے بھائیو دوستو بزرگو معیار بناؤ پیغمبر دی بات نو شادی ہوئے معیار بناؤ پیغمبر دی بات نو کاروبار ہوئے معیار بناؤ پیغمبر دی بات نو فوتگی ہوئے غم ہوئے مرگ ہوئے معیار بناؤ میرے پیغمبر دی بات نو رب کعبہ دی قسم ہے جڑا معیار اپنے پیغمبر دی بات نو بناندا ہے معیار میرے پیغمبر دی ذات نو بناندا ہے اللہ انہوں دنیا چ بھی عزت دیندا ہے تے اللہ انہوں آخرت بھی عزت عطا فرماندا ہے سبحان آئیے ذرا مالک کائنات دا قرآن بیان فرماندا ہے انہوں کہتے ہیں خطبہ حاجہ نبی علیہ السلام نکاح دا موقع ہوئے عید دا موقع ہوئے جمعہ دا موقع ہوئے 3 آیات مشہور ہیں تسی خطبات و سماعت فرماتے رہندے ہو میں 3 آیات شیخ اجازت ہے نا 3 آیات 5 سبق انشاءاللہ بیان کر کے بات میں کرود کراں گا اس بعد میرے شہدہ تفصیلی انشاءاللہ کتاب ہوئے گا توجہ فرمایا جائے مال کی کائنات دا قرآن آیت نمبر 1 الہ العالمین اعلان فرمان دینے اے میرے پیارے محبوب امام الانبیاء جناب محمد ملے کیا کو سارے صلی اللہ علیہ وسلم جی اعلان فرما دے اللہ جی کیا ڈرے فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتی ولا تموتن الا وانتم مسلمون خطبہ حاجہ دی پہلی آیت مبارکہ اللہ اکبر کبیرہ خطاب ہوئے تے ایمان نہ نکاح ہو رہی ہے آیات دی تلاوت ہو رہی ہے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ لوگوں شادی ہوئے لوگوں بیاہ ہوئے بیٹی تے بیٹے تے رشتے دا معاملہ ہوئے معیار بنے گا تے ایمان بنے گا معیار بنے گا تے تقوی بنے گا معیار بنے گا تے للہیت بنے گی اس آیت مقدسہ تو علاوہ چڑیاں باقی 2
آیات نے انہاں دا پہلا حصہ بھی یا ایھا الذین آمنوا اتقوا اللہ یا ایھا الناس اتقوا، اوتے بھی لفظ تقوی استعمال ہویا، ایتھے بھی لفظ تقوی استعمال ہویا۔ او جدوں دوویں خانداناں دا مائنڈ ایک ہوئے، جدوں دوواں دا مائنڈ ایک ہوئے، جدوں گھر وسانے دا مائنڈ ہوئے، دوواں دا ارادہ ایک ہوئے، دوواں دی ترجیح ایک ہوئے، اللہ اکبر کبیرہ۔ روایت صحیح مسلم دے اندر موجود ہے، جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا ابو ہریرہ حدیث راوی نے فرماندے نے جگاں دے پیر نے فرمایا پیارے صحابیو جدوں بھی تسی کسے دا نکاح کرنا ہے یا کروانا ہے چار چیزاں ویکھنیاں نے، کنیاں چیزاں ویکھنیاں نے، چار چیزاں ویکھنیاں نے۔ میرے محبوب فرماندے نے عورت دا مال بھی ویکھو، عورت دا حسن و جمال بھی دیکھو، عورت دا نسب بھی ویکھو تے عورت دا دین بھی دیکھو۔ فبدأ بذات الدین، میرے محبوب فرماندے نے انہاں تیناں چیزاں نو پیچھے کرنا ہے۔ جدوں بھی ترجیح دینی ہے تسی دین نو ترجیح دینی ہے، جدوں بھی ترجیح دینی ہے تسی ایمان نو ترجیح دینی ہے، جدوں بھی مقدم کرنا ہے تے ایمان نو مقدم کرنا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ویکھیا جے میرے پیغمبر دے دماد کیڑے نے، ویکھو میرے پیغمبر دے جوائی کیڑے بنے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اگر علی نو ویکھیے مومناں دا امام نظر آندا ہے، حضرت عثمان نو ویکھیے حیاداراں دا امام نظر آندا ہے۔ میرے پیغمبر نے جدوں بھی ترجیح دتی ہے ایمان نو ترجیح دتی ہے، جدوں بھی ترجیح دتی ہے دین نو ترجیح دتی ہے۔ رب کعبہ دی قسم ہے جڑا بندہ دین نو ترجیح دیندا ہے مالک دنیا بھی چنگی بناندا ہے تے مالک دی آخرت بھی چنگی بناندا ہے۔ تے اللہ دے رشتے نال اللہ برکتاں بھی دیندا ہے، اللہ عزتاں بھی دیندا ہے، اللہ رحمتاں بھی دیندا ہے۔ لو جی پہلا گل مکمل ہو گئی، دوجی بات سنیا لے اللہ اکبر کبیرہ۔ اور جدوں بھی رشتہ کرنا ہے اس رشتے دے موقع تے پڑھی جانے والی دوجی سورہ نساء دی آیت مبارکہ اللہ دا قرآن فرمایا یا ایھا الناس اتقوا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ۔ مالک کائنات دا قرآن ہے، اللہ فرماندے نے لوگو ڈر جاؤ اپنے اس مالک تو جن نے ساری کائنات نو بنایا ہے، ایک جان تو بنایا ہے، تو اڈا ماں پیو ایک ہے۔ خلقکم واحدہ وخلق منہا زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء۔ مالک کائنات فرماندے نے لوگوں میں ہی پیدا کرنے والا، بیویاں بنانے والا تے میں واں، عورتاں بنانے والا تے میں واں، مرد بنانے والا تے میں واں۔ اور جدوں مائنڈ تیرا اے بن جائے گا، جدوں دوویں خانداناں دا ذہن اے بن جائے، میاں تے بیوی دا ذہن اے بن جائے، اگر میرے کو غلطی ہوگی ہے، اگر غلطی اے کو ہوگی ہے، غلطیاں میرے کو بھی ہوندیاں نے۔ چھوٹی چھوٹی گلاں تو طلاقاں دینے والے ہو، چھوٹی چھوٹی گل تو بیٹیاں تے عورتاں تے ظلم کرنے والے ہو، چھوٹیاں چھوٹیاں باتاں تے لوگاں دے گھر برباد کرنے والے ہو، چھوٹیاں چھوٹیاں گلاں تے چھوٹیاں چھوٹیاں باتاں تے عورتاں تے ظلم کرنے والے ہو۔ مالک کائنات دا قرآن بیان فرماندا ہے اوے اگر تیرے کو غلطیاں ہوندیاں نے اے کو بھی تے غلطیاں ہو گیاں تے کیڑی گل ہے؟ اوے مرد مردی کا دا ہے او جڑا بار ساری دیہاڑی لوگاں دیاں گالاں بھی سندا ہے، لوگاں دے تانے بھی سندا ہے، لوگاں دے مینے بھی سندا ہے، جدوں گھر دے اندر آ جاندا ہے ایک ہی بدماش بن جاندا ہے، جدوں گھر دے اندر آ جاندا ہے ایک ہی غاضب بن جاندا ہے، جدوں گھر دے اندر آندا ہے ایک ہی ظالم تے ظلم کرنے والا بن جاندا ہے۔ اٹھاؤ جا کے عدالت تے کچہریاں دے کے ایک دو نہیں 90% کے دا جکل مل دینے تے طلاقاں دے مل دینے۔ جاؤ جا کے مدارس جامعہ سلفیہ تواڈے سامنے موجود ہے، جامعہ تعلیمہ تواڈے سامنے موجود ہے،
ਕੁਲੀਆ ਦਾਰੂ ਕੁਰਾਨ ਵਲ ਹਦੀਸ ਫੈਸਲਾਬਾਦ ਦੇ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਹੈ। ਇਹਨਾਂ ਦੇ ਜਾ ਕੇ ਪੁੱਛੋ, ਉਲਾਮਾ ਦੇ ਮੁਫਤੀਆਂ ਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛੋ, ਦੱਸੋ ਨਾ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਕਿਹੜੇ ਕੇਸਾਂ ਕਿਹੜੀਆਂ ਲੜਾਈਆਂ ਦੇ ਜ਼ਿਆਦਾ ਰੇਸ਼ੋ ਨੇ। ਸਾਰੇ ਦੱਸਣਗੇ ਤਲਾਕਾਂ ਦੇ ਕੇਸ ਸਾਡੇ ਕੋਲ ਜ਼ਿਆਦਾ ਆਉਂਦੇ ਨੇ। ਉਹ ਮੇਰੇ ਵੀਰਾਂ ਤੇ ਮੇਰੇ ਭਾਈਆਂ ਤੇ ਦੋਸਤਾਂ ਤੇ ਬਜ਼ੁਰਗਾਂ, ਉਹ ਜਿਹੜਾ ਨਿਕਾਹ ਹੁੰਦਾ ਏ, ਨਿਕਾਹ ਤੇ ਪੜੀ ਜਾਣੇ ਵਾਲੀ ਦੂਜੀ ਐਤ ਮੈਨੂੰ ਤੇ ਤੈਨੂੰ ਇਹ ਦੱਸਦੀ ਏ, ਗਲਤੀਆਂ ਤੇਰੇ ਕੋ ਅਗਰ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਤੇਰੀ बीवी को भी हो सकदियां ने। अल्लाहु अकबर कबीरा। नाल ही मालिक कायनात फरमांदे ने वत्तकुल्लाह अल्लज़ी तसाअलून बिही वल अरहाम इन्नल्लाह काना अलैकुम रकीबा। तीजा पैगाम इस आयत दा, दूजा पैगाम है सायदा तीसरी पिछली मिला के तीजा पैगाम है मिलता है। मालिक कायनात फरमांदे ने ओ जेड़े तुहाडे रहम वाले रिश्ते ने उन्हां रिश्तियां दा भी ख्याल करना है, जेड़े तुहाडे पेट दे रिश्ते ने उन्हां दा भी ख्याल करना है। अज निकाह दा मौका है, तेनू ते मैनू समझाया है जा रहा है। मालिक कायनात दी कुरान दी आयत समझा रही है। ओ लोगो जदों रिश्ते हो जाण फिर पाइयां नू भुलना नहीं, जदों रिश्ते हो जान मियाँ बीवी का रिश्ता बन जाए, जो दो खानदान एक खानदान बन जाए, वो फिर अपनिया भैनों नू भुलना नहीं, अपनी मां नू भुलना नहीं, अपने बाप नू भुलना नहीं, बल्कि लोगों के जनाबे वाला लड़ाइयां का सबब बनता ते बनता है। अगर कोई बीवी का बन गया तो बीवी का ही होके रह जाता है। अपने मां नू नहीं पुछदा, अपने बाप नू नहीं पुछदा, अपनिया भैनों नू नहीं पुछदा, अपने रहने वाले रिश्तियां नू भुल जाता है। मालिक कायनात ने ये जड़ा खुतबा हाजा पढ़िया जाता है, उस दिन जड़ी आयत पढ़ी जाती है, बयान यही फरमाया। मालिक कायनात फरमाते ने तसाअलून बिही वल अरहाम, इन्हां जड़े तुहाडे रहम दे रिश्ते ने इन्हां दे बारे अल्लाह दे कोलों डरदियां रहना है। मालिक ने तुहाडे कोलों सवाल करना है। मालिक कायनात ने तुहाडे को रिपोर्ट लेनी है। मालिक कायनात ने तुहानू सारे नू पूछना है, अगर तेनू बीवी मिल गई है मां नू क्यों भुल गया है, बीवी मिल गई है भैनों नू क्यों भुल गया है। इत्थे ये भी बात याद रखिया ने, एदा मतलब ये नहीं मामा मामा बाप बाप कर दे, अपनी बीवी दे रिश्ते अपनी बीवी दे हकूक का भी ख्याल करना है, दोवां ना ज्यादती ना होवे। माल की कायनात नाल ही फरमांदे ने इन्नल्लाह काना अलैकुम रकीबा। अल्लाह फरमाते ने मैं तुहाडा रकीब हाँ। रकब कहते ने गर्दन, मैं तुहाडियां गर्दनां ते मौजूद हाँ, मैनू पता है तुसी की करदे हो। मैं ये ना होवे अज निकाह हो गया बंदा बीवी दा ही होके रह रहे, मां नू भुल जाए, नहीं ना उधर जाना ना उधर। मां नू मां दी जगह ते रख, बीवी नू बीवी दी जगह ते रख, भैन नू भैन दी जगह ते रख, भरा नू भरा दी जगह ते रख। रब्बे काबा दी कसम है अगर इंज करिए इंशाल्लाह साडे घर इंशाल्लाह गुलशन बन जाएंगे, खानदान समर जाएंगे, मुहब्बत उल्फत अकीदा पैदा हो जाएगियां। कितने सबक हो गए जी? पहला सबक है कि तरजीह देनी है तो ईमान नू देनी है, तरजीह देनी है तकवे नू तरजीह देनी है। दूजा सबक है वे मालिक कायनात दा कि दोवें एक ही मां प्यो दी औलाद हैं, दोवें साडा मां प्यो पिछे एक है। ते तीजा पैगाम ये कि अल्लाह ने फरमाया कि तुसी रहम दे रिश्तियां नू भी भुलना, भैणा भाइयां नू भुलना नहीं। सुनिया ने चौथा पैगाम मालिक कायनात दा कुरान अल्लाह फरमांदे ने या अय्युहल्लज़ीना आमनु तकुल्लाह वक़ूलू कौलन सदीदा। अल्लाह फरमाते ने ईमान वाले हो तुसी सच बोलना है, निकाह ते मौके ते मौजूद होने वाले हो, जिहड़े दो खान अज एक होना जा रहे ने। अगर सच बोलोगे, अगर दोवें सच बोलणगे, मियाँ बीवी ना सच बोलेगा, बीवी अपने मियाँ ना सच बोलेगी, वो दोवें आपस च डंडियां नहीं मारनगे, दोवें सच्चियां बातां करनगे, दोवें एक दूजे ना बोलणगे ते सच बोलणगे, अपनियां गलतियां ना एतराफ करनगे। अगर जिहदी
دی غلطی ہوے دوجے نو معاف کرنے دا جذبہ رکھے اللہ اکبر کبیرہ اللہ فرماندے نے وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم میں تہاڈی زندگی دے جتنے معاملات الجھے ہوئے نے سارے نو درست فرما دواں گا وَيَغْفِرَ لَكُمْ ذُنُوبَكُمْ سنیا جے دوجا انعام ہے اللہ فرماندے نے میں تہاڈے گناہاں تے معافیاں دا قلم بھی پھیر دواں گا او لوگوں ساڈے گھراں دی بربادی ہوندی ہے اگر گھر اجڑدے نے طلاقاں تک نوبت پہنچدی ہے جھوٹ دی وجہ تو پہنچدی ہے غلط فہمیاں دی وجہ تو پہنچدی ہے اللہ اکبر کبیرہ سنیا جے آخری پیغام تے میرا سلام مالک کائنات فرماندے نے واتقوا اللہ وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللہ فرماندے نے جیڑا میری بات منے گا میرے پیغمبر دی بات منے گا میں دنیا چ کامیاب کر دواں گا دنیا چ میں اس بندے نو کامران کر دواں گا دنیا دی عزتاں دے اللہ فرماندے نے میں پیراں اندر سٹ دواں گا اوے دنیا دیاں ساریاں دولتاں میں اودے پیراں تے نشاور کر دواں گا کیڑے دیاں جیڑا بندہ اللہ تے دے رسول دی مندا ہے اس مثال نو ایویں سمجھونا اگر کوئی عورت ہوے یا اگر کوئی مرد ہوے او دوویں تین ایتاں نہ پڑھن اپنا نکاح کر لویں نکاح نہیں ہوئے گا بدکاری ہوئے گی نکاح نہیں ہوئے گا زنا ہوئے گا او جیڑا بھی ملے گا لعنتاں پائے گا جیڑا بھی ملے گا برا کہے گا جیڑا بھی ملے گا لعنتاں کرے گا اللہ اکبر کبیرہ لیکن تین ایتاں پڑھو گے نبی دی سنت عمل کرو گے او دے سنت دی مخالفت ہو رہی ہے او سنت دی مخالفت کرو گے ہر بندہ تواڈے تے لعنتاں پائے گا ادھر آتے نیتا پڑھیاں نے ادھر امام صاحب پڑھنے والے ایتاں تین ختم کر دینے ہر بندہ اٹھدا ہے دولے نو مل جائے تے مبارکاں دیندا ہے ادھر عورتاں والے عورتاں نو مل دیاں تے مبارکاں دیندیاں نے کیوں دیندیاں نے وجہ اے وے انہیں سنت عمل کیتا ہے او جڑا بندہ ایک سنت عمل کرے او بندہ مبارک بن جاندا ہے جڑا بندہ ساری زندگی سنتاں دے اندر گزارے آؤ لوگوں معیار بناؤ نبی دی سنت دا تیری نماز ہوئے تے سنت دے مطابق روزہ ہوئے تے سنت دے مطابق حج ہوئے تے سنت دے مطابق تیرا کاروبار ہوئے سنت دے مطابق تیری تجارت ہوئے تے سنت دے مطابق رب کعبہ دی قسم ہے سنت دے مطابق بنانا تیرا کام ہے تیرے دنیا دے سارے بگڑے کماں نو سوار دے عرش والے خدا دا کام ہے سبحان اللہ معیار بناؤ سنت نو ایک سنت عمل کیتا ہے ہر بندہ دعا کر سب تو مبارک بھائی تو مبارک ہوئے اے جی کی نکاح ہو گیا ہے اے تین صورتاں دے پانچ پیغام پلے بنو رب کعبہ دی قسم ہے اللہ زندگی بھی سکونہ گزارے گا اللہ ساری زندگی خوشیاں عطا فرمائے گا اور بندہ جڑا ساری زندگی نبی پاک دسے طریقے دے گزارے طریقے دے مطابق گزارے سنت دا ایتے سنت ویکھنا ہے باقی کم سنت کیوں نہیں ویندا ایتے چنگے کام وال نبی سنت ترجیح دیندا ہے نکاح نوں ترجیح دیندا ہے باقی کم بھی سنت دے مطابق منا آ میں آخر تے تھوڑا دل بھی راضی کردا جاواں سنا دے کوئی شعر تھوڑا ہاں جی حیرت سندا کہ نہیں میرے آقا دی سیرت نو اپنا لو ایڈی ٹیلی سبحان اللہ چاہیے پھر آکو سبحان اللہ میرے آقا دی سنت نو اپنا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو نکاح کرنا میرے پیغمبر دا طریقہ ہے نکاح دی ترغیب دینا میرے پیغمبر دا طریقہ ہے لوگاں نو جوڑنا میرے پیغمبر دی سنت مبارکہ ہے میرے آقا دی سیرت نو اپنا لو سارے جگ نالو مکھ پاویں پر تالو میرے آقا دی سنت نو اپنا لو کتنا پیارا میرا آقا کیڑا میرا مرشد کیڑا میرا عادی جس نو معراج دی شب جگایا گیا جس نو معراج دی شب جگایا گیا انبیاء نو صفاں چ کھڑایا گیا جس نو کوثر دا ساقی بنایا گیا او جینا مرنا او دے نام لکھوا لو
میرے آقا دی سیرت نو اپنا لو میٹھے مدنی محمد صلی اللہ علیہ وسلم میٹھے مدنی محمد میٹھے مدنی محمد دی کیا شان ہے سوہنے احمد محمد دی کیا شان ہے جس تے نازل ہویا رب دا قرآن ہے نوری در تے کھڑا بن کے دربان ہے نوری در تے کھڑا بن کے دربان ہے نام اس دے غلاماں چ لکھوا لو میرے آقا دی سیرت نو اپنا لو چن سورج دسن جس تو تھلے آلہ توجہ چن سورج دسن جس تو تھلے آلہ چن سورج دسن جس تو تھلے آلہ جس نو اللہ بھی کہندے جے سلے آلہ چن سورج دسن جس تو تھلے آلہ جس نو اللہ بھی کہندے جے سلے آلہ او جے نبیاں دی صف چوں مسلے آلہ اس دے رب نو تہجد چ منوا لو میرے آقا دی سیرت نو اپنا لو ہن جڑا بندہ شروع تو لے کے ہن تک نہیں بولیا اگر اس جملے تے نہ بولے میں آکھاں گا اس بندے نے حق ادا نہیں کیتا ایتھوں آن دا سارے پروگرام دا حق ادا ہو جائے اتنی اونچی رب نو راضی کرنے واسطے سبحان اللہ کیا لے قاری صاحب نو انہاں علماء نو راضی کرنے واسطے نہیں عرش والے خدا نو راضی کرنے واسطے سبحان اللہ کہنا ہے تے پہلے جملہ سننا ہے اونوں سمجھنا ہے پھر سارے سبحان اللہ کہنا ہے اللہ اکبر کبیرہ جس دے جابر دے لے لے نو لشکر کھاوے جس دے جابر دے لے لے نو لشکر کھاوے من کے انگلی نو چند ٹوٹ کے تھلے آوے من کے انگلی نو چند ٹوٹ کے تھلے آوے آیا سب تو پیچھے پہلو جنت جاوے آیا سب تو پیچھے پہلو جنت جاوے اس دی من کے جنت نام لگوا لو میرے آقا دی سیرت نو اپنا لو میرے سونے دی سیرت نو اپنا لو قال اللہ تبارک و تعالی مالک کائنات دا قرآن فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا اللہ فرماندے نے میری تے میرے محبوب دی بات نو مان کے زندگی گزارو تو انو میں سعادت عطا فرماواں گا نبیاں دا بھی صدیقین دا بھی شہیداں دا بھی تے صالحین دا بھی اللہ تو دعا ہے جو بیان کیتا اللہ میرے سمیت سب نو عمل توفیق عطا فرمائے ھذا ما کان عندی واللہ عالم الصواب ما توفیق الا باللہ قاری ابو ہریرہ الشرفی حفظہ اللہ حضرات ہمارے لیے